بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ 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 غور کرنا، توجہ کرنا۔ حضرت مولانا قاری یعقوب صاحب فیصلہ آبادی حافظہ اللہ تعالیٰ انہوں نے پورے پاکستان دے اندر دھما پا دیتیاں۔ آج میرا دل کردہ انہوں دا لکھیا ہویا کلام میں توانوں سنا دے، میں بھی سنو گے نا انشاءاللہ۔ اللہ اللہ فرمایا کر دے نہیں، بھیجاں تیرے تے درود تے سلام سونیاں، بھیجاں تیرے تے بھیجاں تیرے تے درود تے سلام سونیاں، آیا بن کے تو رب دا انعام سونیاں، آیا بن کے تو رب دا انعام سونیاں، بھیجاں تیرے تے درود تے سلام سونیاں، بھیجاں تیرے تے درود تے سلام سونیاں۔ اللہ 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 غور کرنا، توجہ کرنا۔ دنیا تے تیرے اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا
أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر واسطے ہے. درود و سلام آقا نامدار مدنی تاجدار خاتم الرسل پیکر حسن و جمال سرور کون و مکان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرت انتہائی عزت ادب احترام دے لائق بزرگوں دوستوں عزیز بھائیوں جتھے تک آواز پہنچ رہی ہے سماعت فرمانے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، دعا ہے کہ اللہ ذوالجلال ساڑی حاضری نو اپنی بارگاہ اقدس و اطہر اندر قبول و منظور فرمائے اور اجدہ فریضہ ادا کرنے نو اللہ پاک ساڑے ساریاں واسطے دنیا آخرت اندر نجات کامیابی عزت دا باعث بنائے. میرے پیارے بھائیو، دنیا دے اتے رہندیاں ہویاں اگر کوئی بندہ دوسرے بندے تے نال نیکی کر دے، او دے نال اچھائی کر دے، او دے نال بھلائی کر دے، او دے تے احسان کر دے، تے میرے محبوب پیغمبر نے فرمایا او دی نیکی دا بدلہ اچھے طریقے نال دیو، او دے احسان دا بدلہ اچھے طریقے نال دیو. میرے تیرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اگر تسی او دی نیکی دا بدلہ او دے نالو وعد کے نہیں نہ دے سکتے تے کم از کم جیویں دی نیکی اونے کیتی ہے برابراں وچ او دا بدلہ ضرور دیو. آپ علیہ السلام نے فرمایا اگر تسی اے بھی نہیں کر سکتے تے پھر کم از کم اپنے اس مسلمان بھائی نو دعا ضرور دے دیو. میرے پیارے بھائیو، اس کائنات دے اندر سب تو بڑا ساڑا محسن اللہ دی ذات، وہ ہے ساڑا محسن حقیقی. اللہ دی ذات تو بعد دوسرے نمبر تے ساڑے نال احسان کرنے والی ذات، ساڑے تے نیکی کرنے والی ذات ساڑا محسن کون ہے؟ آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے پیارے بھائیوں، نبی پاک دے ساڑے اتے اتنے احسانات نے
کہ اسی حضور دے احسانات دا بدلہ دے سکدے، حضور دیاں نیکیاں دا بدلہ نہیں دے سکدے، حضور دے احسانات دا بدلہ نہیں دے سکدے، تو پھر اسی کی کرنا ہے؟ میرے پیارے بھائیو، اسی حضور واسطے دعا کرنی ہے، اسی سونے محبوب پیغمبر واسطے دعا منگنی ہے۔ اس دعا نو اللہ پاک نے کی فرمایا قرآن پاک وچ؟ فرمایا تسی میرے محبوب پیغمبر تے درود پڑھو، تسی میرے محبوب پیغمبر تے سلام بھیجو، سبحان اللہ۔ میرے پیارے بھائیو، نبی مکرم، نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے احسانہ دا بدلہ تے نہیں دے سکتے، دعا تے کر سکتے آنا، نبی تے درود تے پڑھ سکتے آنا، نبی تے سلام تے بھیج سکتے آنا، اور میں قربان جاواں اللہ پاک دیاں رحمتاں تو کہ نبی پاک دے احسانہ دے بدلے اندر اسی نبی تے درود پڑھنا ہے تے اے دے اندر رب نے ساڑھے لئی فیدے بھی بڑے رکھے ہوئے نے، سبحان اللہ۔ بے شمار فوائد نے درود شریف پڑھن دے، اللہ واللہ اللہ۔ سب تو پہلی بات اے سماعت فرماؤ کہ جڑا بندہ درود پڑھدا ہے او رب دیاں رحمتاں دے قریب ہوندا ہے، رب دیاں رحمتاں دے قریب ہوندا ہے۔ درود نبی تے پڑھنا ہے تے قریب رب دیاں رحمتاں دے۔ حدیث میرے محبوب پیغمبر علیہ السلام دیئے، اور راوی نے حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالی عنہ۔ حدیث پاک سماعت فرماؤ، بڑی مشہور حدیث مبارک آئے، اللہ واللہ۔ حضرت کعب بن عجرہ فرماندے نے ایک مرتبہ محبوب پیغمبر نے فرمایا صحابہ کرام نو کہ میرے ممبر پاک دے قریب قریب ہو جاؤ، آج میں تو آنو واض و نصیحت کرنی ہے۔ ایتھو اے بھی پتا چلیا جدوں امام خطیب ممبر تے خطبہ دے رہا ہوئے تے سامعین نو کوشش کرنی چاہی دیئے خطیب دے قریب قریب ہو کے بیٹھن، نبی پاک دی سنت تے عمل ہو جائے گا۔ آپ نے فرمایا قریب ہو جو، صحابہ قریب ہو گئے۔ میرے تہاڈے محبوب پیغمبر علیہ السلام نے جس ویلے پہلی سیڑھی تے قدم مبارک رکھیا تے آپ نے فرمایا آمین، دوسری سیڑھی تے قدم رکھیا تے آپ نے فرمایا آمین، تیسری سیڑھی تے قدم رکھیا تے آپ نے فرمایا آمین۔ حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ صحابہ کرام نے بعد اندر بڑے ادب نال حضور کو سوال کیتا کہ اللہ دے محبوب پیغمبر جی، آج جو تسی جملے ممبر تے چڑھ دیاں ارشاد فرمائے نے، اے جملے اگے تسی کدی نہیں بولے۔ پتا چلیا کہ اگر کوئی نیا کام جڑا بندے دے علم وچ نہ ہوئے ہندہ ویکھے تے بندہ پوچھ سکتا ہے، تحقیق کرن دی نیت نال بندہ آج دے کسے عالم کولو مفتی کولو سوال کر سکتا ہے کہ بھئی ایدہ حوالہ کیے، ایدی دلیل کیے، ایدہ ثبوت کیے، کیڑی حدیث دی کتاب اندر ایب حوالہ ہے۔ اللہ واللہ صحابہ کرام نے حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھیا تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے نا بڑے پیار نال بڑی محبت نال آپ نے جواب دیتا۔ آپ نے کی فرمایا؟ آپ نے فرمایا دراصل جدوں میں ممبر تے قدم رکھیا ہے نا تے اللہ پاک نے جناب جبریل نو میرے کل بھیج دیتا تے جناب جبریل نے اس موقع تے ایک بد دعا کی تھی، انہیں بد دعا کی تھی تے میں محمد نے آمین کہہ دیتی صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دوسری سیڑھی تے قدم رکھیا، جناب جبریل نے پھر ایک بندے واسطے بد دعا کی تھی، میں نے آمین کہہ دیتی۔
میں تیسری سیڑھی تے قدم رکھیا جناب جبریل نے پھر بد دعا کی تھی میں آمین کہہ دیتی صحابہ عرض کر دینے حضور وہ کس بندے واسطے 3 بد دعاواں ہوئیاں نے کیڑے 3 بندیاں واسطے بد دعاواں ہوئیااں نے ان توجہ کرے آجے میرے تیرے محبوب پیغمبر نے فرمایا پہلا بندہ اس بندے دا تعارف اور اس بندے واسطے جڑی بد دعا کیتی گئی ہے جدے ہوتے نبی نے آمین کہیے وہ بھی سن لو آئیے ذرا توجہ کیجئے میرے ارت خادم محبوب پیغمبر ساری کائنات تو اچھے تے سچے نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا جدو میں پہلی سیڑھی تے قدم رکھے آئے جناب جبریل نے آکے بد دعا کیتی ہے جناب جبریل عرضاں کر دینے اے اللہ دے محبوب پیغمبر جے او بندہ رب دیاں رحمتاں تو دور ہو جاوے اللہ کرے او بندہ رب دیاں رحمتاں تو بعید ہو جاوے کیڑا بندہ جڑے بندے دی زندگی اندر رمضان المبارک دا مہینہ آیا تے اس بندے نے اس مہینے اندر بھی رب کولوں اپنے گناہ معاف نہ کروائے او بندہ رب دیاں رحمتاں تو دور ہو جاوے میرے آقا فرماندے نے آمین ہاں ہاں واقعتاً ایسے بندے نو رب دیاں رحمتاں تو دور ہونا چاہی دے جڑا اتنا سستی کر دے جڑا اتنا اللہ دیاں رحمتاں دے بارے بے فکر ہو جاندہ ہے کہ مقدس مہینہ آ گیا پھر بھی انہیں اپنے گناہاں دی معافی نہیں منگی میرے محبوب پیغمبر فرماندے نے میں دوسری سیڑھی تے قدم رکھیا جناب جبریل نے عرضاں کی تیاں سونےوں جس بندے دے سامنے تو ہاڈا تذکرہ ہوئے جس بندے دے سامنے تو ہاڈا نام لیا جاوے تے تو ہاڈا نا سن کے پھر بھی درود نہ پڑے تو ہاڈے تے او بندہ بھی رب دیاں رحمتاں تو دور ہو جاوے میرے محبوب پیغمبر فرماندے نے میں آکھیا آمین میں فرمایا آمین ہاں ہاں اس بندے نو رب دیاں رحمتاں تو دور ہی ہونا چاہی دے جڑا بندہ اتنی سستی کر دے کہ میرا نام بھی سن لے آئے میرا تذکرہ بھی او دے سامنے ہو گیا ہے پھر بھی میرے سامنے اتے درود نہیں پڑھدا اللہ اللہ تیسری سیڑھی تے قدم رکھیا تے جناب جبریل نے عرضاں کی تیاں سونےوں جس بندے نے اپنی زندگی دے اندر اپنے بوڑے ماں باپ نو یا دونوں وچوں کسے ایک نو پایا اور انہاں دی خدمت کر کے انہیں رب کولو جنت نہ لئی اس او بندہ بھی رب دی رحمت تو دور ہو جائے آقا فرماندے نے میں فرمایا آمین ہاں ہاں اس بندے نو بھی رب دیاں رحمتاں تو دور ہی ہونا چاہی دے اس حدیث پاک وچوں اے پتہ چلیا جڑا نبی دا نا سن کے درود نہیں پڑھدا او رب دیاں رحمتاں تو دورے تے جڑا بندہ نبی تے درود پڑھ دے او بندہ رب دیاں رحمتاں دے قریبے سبحان اللہ لہذا آؤ میں نسخہ دس دیواں اج ہر بندے نو رب دیاں رحمتاں دی ضرورت ہے اج ہر بندے نو رب دیاں رحمتاں دی لوڑے کیڑا ایسا بندہ ہے جنہوں رب دیاں رحمتاں دی ضرورت نہ ہووے حاجت نہ ہووے ہر بندے نو جدوں رب دی رحمت دی لوڑے نسخہ میں دس دینا رب ایک رحمت نہیں رحمتاں دیاں بارشاں کر دے گا او نسخہ کیڑا ہے رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ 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 غور کرنا جامعہ مسجد عمر دے غیور نمازیہ او نسخہ میرے کل سن لو قرآن نے دسے آئے اللہ اللہ رب دیاں رحمتاں دے قریب ہو جاؤ گے نسخہ کیے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا
ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اس نسخے نو نبی پاک تے درود پڑھنا کہندے نے سبحان اللہ۔ اور نبی پاک تے درود پڑھو، صبح بھی پڑھو تے شام بھی پڑھو، اور نبی پاک تے درود و سلام پڑھو، دن بھی پڑھو تے رات بھی پڑھو، نبی پاک تے درود و سلام پڑھو، کارے اندر بیٹھے ہو تامی پڑھو، نبی پاک تے درود و سلام پڑھو، دکان اندر بیٹھے ہو تامی پڑھو، نبی پاک تے درود و سلام پڑھو، ہر ویلے نبی پاک تے درود و سلام پڑھو۔ اللہ اللہ رب اپنیاں رحمتاں دا حقدار بنا دے گا سبحان اللہ۔ ہن اندازہ کرو میرے پیارے بھائیو، اس پیغمبر دیاں شاناں کنیاں بلند ہون گیاں جدے تے درود پڑھن والا بندہ رب دیاں رحمتاں دا حقدار بن جاندا ہے۔ اللہ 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 واشانہ بدر منیر دیاں، واشانہ بدر منیر دیاں، واشانہ بدر منیر دیاں، وہ جدی انگلیاں چن نو چیر دیاں، واشانہ بدر منیر دیاں، واشانہ بدر منیر دیاں، وہ جدی انگلیاں چن نو چیر دیاں، واشانہ واشانہ بدر منیر دیاں، او دی جتی اتوں میں پگواراں، او دی جتی اتوں میں پگواراں، او دی جتی اتوں میں پگواراں، کلی پگ کی سارا جگواراں، او دی جتی اتوں میں پگواراں، او کلی پگ کی سارا جگواراں، او نئی ریسا ساڑے پیر دیاں، واشانہ واشانہ بدر منیر دیاں، واشانہ بدر منیر دیاں، او جدی انگلیاں چن نو چیر دیاں، واشانہ واشانہ بدر منیر دیاں۔ اور بڑا پیارا جملہ آ گیا، اوے لب لگیا پیڑاں مکیاں نے، اوے لب لگیا پیڑاں مکیاں نے، اوے جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، اوے بھکھاں نکلیاں نے لشکیر دیاں، واشانہ بدر منیر دیاں۔ اللہ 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 غور کرنا، توجہ کرنا، جامعہ مسجد عمر دے غیور نمازیا میرے محبوب پیغمبر تے درود پڑھیا کر، رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا، فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ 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 غور کرنا، توجہ کرنا، میرے محبوب پیغمبر تے درود پڑھنا ہے، کیونکہ نبی پاک دے ساڑے اتے احسان بڑے نے۔ اللہ اللہ نبی دے احسانہ دا سی بدلہ تے دے نہیں سکدے، پھر اے دے بدلے اندر کی کرنا ہے، نبی تے دعا کرنی ہے، درود پڑھنا ہے سبحان اللہ۔ اللہ اللہ اور درود کیڑا پڑھنا ہے؟ اللہ اکبر کبیرہ۔ حضرت عبدالرحمن ابن ابی لیلہ رضی اللہ تعالی عنہ کو فرماندے نے، ایک دفعہ میں رستے اندر جا رہا ساں، ایک دفعہ میں بازار اندر جا رہا ساں، تے اگو میں نبی دا ایک ہور صحابی کعب بن عجرہ رضی اللہ تعالی عنہ مل جاندے نے۔ حضرت کعب بن عجرہ پوچھ دے نے، فرماندے نے اے میرے یار عبدالرحمن، کیا تینوں میں ایک تحفہ پیش نہ کران، کیا تینوں میں ایک تحفہ عنایت نہ کران؟ حضرت عبدالرحمن کہندے نے
سونے نبی دی حدیث مسلمان بھائی تینو تحفہ دے وے او دا تحفہ واپس نہ کریا کر ایمان والیا غور کرنا توجہ کرنا ہن ذرا اے بھی ویکھنا حضرت کعب بن عجرہ نے اپنے یار حضرت عبد الرحمن نو کیڑا تحفہ دیتا ہے حضرت کعب بن عجرہ کہندے نے آج میں تینو تحفہ دینے کہ آج میں تینو نبی دی ایک حدیث سنونی ہے آج میں تینو نبی پاک دی ایک حدیث سنونی ہے سبحان اللہ حضرت عبد الرحمن ابن ابی لیلہ وہ فرماندے نے جی ضرور نبی پاک دی حدیث ضرور سناؤ حضرت کعب بن ابی عجرہ فرماندے نے ایک مرتبہ سی بازار دی اندر جا رہے ساں جی میں آج ساڑی اچانک ملاقات ہو گئی ہے ساڑی قسمت دے کیا کہنے اسی طرح اچانک ساڑی ملاقات آمنہ دے لال نال ہو گئی تے اسی محبوب پیغمبر نو ایک سوال کیتا اللہ دے محبوب پیغمبر جی ذرا ایک مسئلہ تے دسو ذرا ایک سوال دا جواب تے دے دیو میرے محبوب پیغمبر نے فرمایا بھئی کرو سوال کیڑا سوال ہے حضرت کعب بن عجرہ فرماندے نے اساں سوال کیتا سونے ہو اسی نماز دے اندر جدوں تشہد دی حالت تے بیٹھ جانے ہیں تے سانو تسی تعلیم دیتی ہے کہ میرے تے سلام پڑھیا کرو اسی تواڈے تے سلام پڑھ دیا اسی آنے السلام علیکہ ایوہ النبیو جڑے پڑھ دینے اچھی کہہ دیو اللہ اللہ اسی نماز دے اندر تو اڈے تے سلام پڑھ دے ہیں بھئی ہر بندہ پڑھ دا ہے نا ماشاءاللہ السلام علیکہ ایوہ النبیو السلام علیکہ ایوہ النبیو ورحمت اللہ وبرکاتہ اللہ دے محبوب پیغمبر جی توڑے تے سلام اسی پڑھ دے ہیں ذرا اے سانو دس دیو اسی توڑے تے درود کی میں پڑھئے تے محبوب پیغمبر نے سانو دسیا اج کر کے میرے اتے درود پڑھیا کرو تے درود ابراہیمی پڑھیا کرو آکھیا کرو اللہم صلی علی محمد ہر بندہ ضرور پڑھ لوے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہ اللہ غور کرنا توجہ کرنا کائنات دی رہنا لیو میرے محبوب پیغمبر تے درود پڑھو درود ابراہیمی پڑھو ہر ویلے پڑھو صبح شام پڑھو دن رات پڑھو کثرت دے نال میرے محبوب پیغمبر تے درود پڑھیا کرو رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ واللہ محبوب پیغمبر تے درود پڑھنا ہے کیونکہ نبی پاک دے ساڑے اتے احسان بڑے نے تے فیدہ ساڑا اپنا ہے اللہ واللہ اللہ آئیے ذرا غور کیجئے ایک اور فیدہ دساں بلکہ حدیث ہے کہ او دے اندر 4 فیدے نبی پاک نے دسے نے اس بندے واسطے جڑا بندہ محبوب پیغمبر تے درود پڑھ دے سبحان اللہ راوی کون نے راوی میرے محبوب پیغمبر دے صحابے حضرت
حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ نے اللہ اللہ غور کرنا توجہ کرنا حضرت ابو طلحہ انصاری فرماندے نے ایک مرتبہ صبح صبح دا ویلا نماز پڑھ کے نکلے جدو نماز پڑھ کے نکلے نالے مسجد وچ نبی دے پیچھے نماز پڑھی زیارتاں کیتیاں نالے مسجد اندر نبی دے دیدار ہو گئے نالے بازار وچ نکلے تے ادھر نبی پاک بھی مسجد وچوں نکلے بازار اندر دوبارہ نبی دیاں زیارتاں ہو گئیاں سبحان اللہ نبی پاک دے جس ویلے دیدار ہوئے نے بازار دے اندر سبحان اللہ اسی ایک منظر ویکھیا او منظر کی ویکھیا غور کرنا نبی پاک دا صحابی حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اسی ویکھیا نبی دے چہرے تے مسکراہٹ بکھری ہوئی ہے سبحان اللہ کائنات دے رہنا لیو نبی تے پہلے ہی بڑا سونا سی نبی تے پہلے ہی بڑا خوبصورت سی لیکن میرے محبوب پیغمبر دے حسن تے اج کر کے جو بنتے عروجی آ جاندہ سی جدو میرے نبی تبسم فرماندے سن جدو میرے نبی مسکرایا کر دے سن حضرت ابو طلحہ فرماندے نے کہ اسی پوچھیا سونیوں انج لگدا ہے اج تسی بڑے خوش جے انج لگدا ہے رب نے توانوں بڑی خوشی دیتی ہے تسی مسکرا رہے ہو اللہ خوش میرے محبوب پیغمبر نے فرمایا ہاں واقعی تسی سچے ہو تسی صحیح گل پہ کر دے ہو اج میں محمد نو بڑیاں خوشیاں نے صلی اللہ علیہ وسلم اج مینوں بڑے چاہ چڑے ہوئے نے اج مینوں بڑیاں خوشیاں محسوس ہو رہیاں نے اج میں رب دیاں رحمتاں تے بڑا خوش ہاں صحابہ عرض کر دینے سونے ہوں وجہ کیے تے میرے محبوب پیغمبر نے فرمایا میرے صحابہ وجہ اے وے کہ رب نے آج میرے اتے ایک قاصد بھیجے آئے رب نے میرے ولے ایک پیغام رسا بھیجے آئے رب نے میرے ولے ایک فرشتہ بھیجے آئے رب نے میرے ولے ایک نورانی فرشتہ بھیجے آئے انہیں آکے مینوں خوش خبریاں سنائیاں نے انہیں آکے آکھیا سونے ہو نالے توڑے تے سلام ہوئے نالے رب دا پیغام قبول کرو میں آکھیا رب دا پیغام کیے تے فرشتہ کہندہ سونے ہو رب نے پیغام دیتے کہ اللہ دے محبت کے ہے میرے محبوب پیغمبر جڑا توڑے اتے ایک واری درود پڑے گا میں رب یونو 4 سندہ نصیب فرماواں گا میں رب یونو 4 ڈگریاں نصیب فرماواں گا میں رب یونو 4 ایوارڈ نصیب فرماواں گا صحابہ پوچھ دینے سونے ہو اس خوش نصیب بندے واسطے جڑا توڑے تے درود پڑ دائے اے 4 سندہ رب نے کیڑیاں تیار کیتیاں نے اے 4 ڈگریاں رب نے کیڑیاں تیار کیتیاں نے تے میرے محبوب پیغمبر نے فرمایا مینوں رب نے پیغام بھیجے ہے سونے جڑا تیرے تے ایک واری درود پڑے گا میں رب یونوں پہلی ڈگری ہے نصیب کرانگا کہ میں رب ایک واری درود پڑھن دے بدلے اندر میں رب یونوں 10 نیکیاں دا مالک بنا دیاں گا درود ایک پڑھو گے نیکیاں کنیاں 10 ملن گیاں پہلی ڈگری اور دوسری سند کیڑی ملنی ہے درود پڑھن والے نو میرے محبوب پیغمبر فرماندے نے رب نے پیغام بھیجے ہے سونیا جڑا تواڈے تے ایک واری درود پڑھے گا میں رب سونا انہوں 10 نیکیاں عطا کراں گا تے دوسرے نمبر تے او دے 10 گناہ معاف فرما دیاں گا اور تیسری ڈگری کائنات دے رہنا لیو میرے محبوب پیغمبر نے فرمایا جڑا ایک واری میرے تے درود پڑے گا رابیو دے 10 درجے بلند کر دے گا اور چوتھی سند رب نے کیڑی دینی ہے جڑا بندہ ایک واری میرے نبی تے درود پڑے گا رب سونا اتے 10 رحمتاں نازل فرما دے گا اللہ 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 نبی تے درود پڑھو صبح شام پڑھو کیونکہ نبی دے ساڑے اتے احسان بڑے نے اسی نبی دے احسانہ دا بدلہ تے نہیں دے سکدے اور درود تے پڑھ سکدے آنا حضور واسطے دعا تے کر سکدے آنا حکم بھی ہے رب دا اللہ اللہ فیدے اپنے ہی بڑے نے فیدے بڑے ہی بڑے فیدے ہی فیدے نے سبحان اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا
یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اچھی کہہ دیو اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا حضرت مولانا قاری یعقوب صاحب فیصلہ آبادی حافظہ اللہ تعالی انہوں نے پورے پاکستان دے اندر دھماں پا دیتیاں آج میرا دل کردہ انہوں دا لکھیا ہوا کلام میں تو آنوں سنا دے میں بھی سنو گے نا انشاءاللہ اللہ واللہ فرمایا کر دے نہیں بھیجاں تیرے تے درود تے سلام سونیاں بھیجاں تیرے تے بھیجاں تیرے تے درود تے سلام سونیاں آیا بن کے تو رب دا انعام سونیاں آیا بن کے تو رب دا انعام سونیاں بھیجاں تیرے تے درود تے سلام سونیاں بھیجاں تیرے تے درود تے سلام سونیاں اللہ واللہ اللہ غور کرنا توجہ کرنا دنیا تے تیرے جیاں لال کوئی نا دنیا تے تیرے جیاں لال کوئی نا تیتھوں ود کسے دا کمال کوئی نا دنیا تے تیرے جیاں لال کوئی نا تیتھوں ود کسے دا کمال کوئی نا مٹھا شربت تو ود تیرا نام سونیاں مٹھے شربت تو ود تیرا نام سونیاں بھیجاں تیرے تے درود تے سلام سونیاں بھیجاں تیرے تے درود تے سلام سونیاں پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھیں پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھیں تیری تشریف ود پھلاں دی بہار تھیں پتیاں گلاب گھٹ تیرے رخ سار تھیں تیری تشریف ود پھلاں دی بہار تھیں آیا بن کے تو خیر الانام سونیاں بھیجا تیرے تے درود تے سلام سونیاں بھیجا تیرے تے درود تے سلام سونیاں اللہ اور بڑا پیارا جملہ آ گیا سونا چہرہ واللیل زلفاں سہاندیاں واللیل زلفاں سہاندیاں سونا چہرہ واللیل زلفاں سہاندیاں آقا سونائے جہانو امی عائشہ فرماندیاں اللہ واللہ سونا چہرہ واللیل زلفاں سہاندیاں آقا سونائے جہانو امی عائشہ فرماندیاں آیا بن کے تو سونیاں دا امام سونیاں آیا بن کے تو سونیاں دا امام سونیاں بھیجاں تیرے تے بولو بھیجاں تیرے تے درود تے سلام سونیاں اللہ واللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما میرے محبوب پیغمبر تے کائنات دے رہن والے درود پڑھیا کرو صبح شام پڑھیا کرو اور ضرور پڑھیا کرو مسنون پڑھیا کرو جڑا نبی نے دسیا ہے او درود پڑھیا کرو رج رج کے پڑھیا کرو کیونکہ نبی دے ساڑے تے احسان بڑے نے اسی نبی دے احسانہ دا بدلہ تے نہیں دے سکدے نبی تے درود تے پڑھ سکدے یا نا لہذا کثرت دے نال پڑھیا کرو اللہم صلی علی محمد
محمد وعلی آل محمد. اینا درود بھی نسائی شریف دی حدیث تو ثابت ہے. اللہ واللہ اللہ کسرت نال نبی پاک تے درود پڑھیا کرو. او فیدہ اپنائیے. آئیے ذرا میں ایک اور فیدہ دساں. حضرت ابی بن کعب راوی نے رضی اللہ تعالیٰ عنہ او فرماندے نے ایک واری رات دا موقع ہے. 2 رات گزر چکی ہے. میرے نبی رات اٹھے نے اپنے رب نو یاد کرن واسطے, اپنے رب دی عبادت کرن واسطے, اپنے رب دے سامنے قیام کرن واسطے میرے نبی اٹھے نے. اللہ اللہ ایمان والے آ ساڑا نبی تیرا تانی اٹھ کے رب اگے روے قیام کرے. تے آج اسی اس نبی دے امتی ہو کے ساری رات سو کے گزار دئیے, ساری رات موسیقی تے گزار دئیے, ساری رات نیٹ تے گزار دئیے, ساری رات کلباں اندر گزار دئیے. نانا اے حق نہیں ہو بندا جے تو نبی دا سچا امتی ہے تے کدی رب نو اٹھ کے یاد بھی کر لیا کر. میرے محبوب پیغمبر دا صحابی کہندا ہے نبی پاک اٹھنے تے نبی پاک نے فرمایا کائنات دے رہن والےو اج لگ دے جویں قیامت بالکل قریب آ چکی ہے. سبحان اللہ. میرے نبی نے فرمایا رب نو یاد کریا کرو, رب دا ذکر کریا کرو, اللہ دی یاد دے اندر کتے قیام کرو, کتے نفل و نوافل پڑھو, کتے رب دے قرآن دیاں تلاوتاں کرو, رب نو یاد کریا کرو کائنات دے رہن والےو کیونکہ قیامت بالکل قریب آ گئی ہے. حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ عرضاں کر دینے سونےو میں اللہ کو ڈردا رہنا وا, میں اللہ کے دعاواں کردا رہنا وا. سونےو مینوں اے تے دسو کہ جدوں میں رب اگے دعا کراں تے میں تواڈے اُتے درود کنا پڑھاں. میرے محبوب پیغمبر نے فرمایا جنہ تیرا دل کر دے درود پڑھ لیا کر, دعا دے اندر جنہ تیرا دل کر دے درود پڑھ لیا کر میرے تے. حضرت ابی بن کعب فرماندے نے میں عرضاں کیتیاں سونےو اج تو بعد میں اپنی دعا دے 4 حصے کریا کرانگا, 3 حصے اپنے واسطے منگیا کرانگا, 1 حصے تواڈے تے درود پڑھیا کرانگا. میرے نبی نے فرمایا بڑی اچھی گل ہے لیکن درود جے تو زیادہ کر لویں تے تیرا ہور فائدہ ہوگا. سبحان اللہ. حضرت ابی بن کعب قربان جاواں نبی دے صحابہ تو تابعدار ہوئے تے نبی دے صحابہ ورگا, او فرما بردار ہون تے نبی دے صحابہ ورگے. اس سے ویلے ہی پتہ کی آندے نے سونےو اج تو بعد میں دعا دے 4 حصیاں وچوں 2 حصے اپنے واسطے دعا منگیا کرانگا تے 2 حصے تواڈے تے درود پڑھیا کرانگا. میرے محبوب پیغمبر نے فرمایا میرے یارا بڑی اچھی گل ہے لیکن درود ہور زیادہ کر لے تے تیرے واسطے بڑا ہی فائدہ ہوئے گا. حضرت ابی بن کعب کہندے نے اج تو بعد سونےو میں 3 حصے تواڈے تے درود پڑھیا کرانگا, 1 حصہ اپنے واسطے منگیا کرانگا. میرے نبی نے فرمایا اوے میرے یارا جے تو دعا ہور جے تو درود ہور زیادہ کر لویں ادھے اندر تیرا بڑا فائدہ ہے. تے نبی دے یار نے بھلا کیڑی گل کیتی ہے. عرض کردہ سونےو تسی گواہ ہو جاؤ اج تو بعد میں جدوں بھی منگاں گا اپنے واسطے کچھ نہیں منگاں گا, میں ساری دعائیں اندر تواڈے تے درود پڑھدا رواں گا. میں ساری دعا اندر میں تہاڈے تے درود پڑھدا رہواں گا. سبحان اللہ. تے میرے محبوب پیغمبر نے اس ویلے 2 فائدے دس دیتے, درود دے 2 فائدے دس دیتے. میرے محبوب پیغمبر نے فرمایا او میرے یارا جے تو اے کام کر لویں گا تے پھر رب تینوں 2 فائدے نال نوازے گا. عرض کر دے نے سونےو کیڑے فائدے. میرے محبوب پیغمبر نے فرمایا اے میرے یار ابی بن کعب جے تو اینا زیادہ میرے تے درود پڑھیں گا تے رب سونا تیرے سارے گناہ بھی معاف کر دے گا تے تیریاں ساریاں پریشانیاں بھی دور کر دے گا.
رب سونا تیرے گناہ بن منگیوں ہی معاف کر دے گا، بن منگیوں ہی رب سونا تیریاں پریشانیاں دور کر دے گا۔ اللہ پاک دا فضل و کرم ہے، اے میرا بھی ازمایا ہویا نسخہ ہے، تو ہاڈا بھی ازمایا ہویا نسخہ ہوئے گا۔ جدوں کوئی مشکل ویلا آ جاوے، بندہ اچانک زبان تے درود لے آوے، آکھے اللہم صلی علی، اللہ رحمتہ نازل کر محمد کالی کملی والے تے، ادھر نبی دی قبر دا نقشہ ذہن اندر ہوئے، ادھر نبی دے روزے دا نقشہ ذہن اندر ہوئے، بندہ آکھے اللہم صلی علی محمد، اللہ رحمتہ کر اپنے سونے محمد تے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک دی قبر مبارک دا نقشہ ذہن اندر لے آکے جڑا بندہ مسلسل نبی تے درود پڑھنا شروع کر دے گا، مینوں پیدا کرن والے دی قسم ہے، او میرا اللہ او دیاں ساریاں پریشانیاں دور کر دے گا، او دے سارے غم دور کر دے گا۔ اے نسخہ پلے بن لو، اگر کرو پریشانیاں نہیں مکدیاں تے اج درود پڑھنا شروع کر دیو، کثرت دے نال نبی پاک تے درود پڑھیا کرو، پریشانیاں دور ہو جان گیاں۔ رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا، فرمایا یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اچھی کہہ دیو اللہ اللہ اللہ۔ میں چاہنا تسی بیدار رہو، ہوشیار رہو۔ اللہ اللہ میری ہر گھر والے توڑی توجہ ہوئے، وہ کائنات دے رہن والے نبی تے درود پڑھیا کرو۔ کیوں؟ کیونکہ نبی دے ساڑے اتے احسان بڑے نے، اسی نبی دے احسانہ دا بدلہ تے نہیں دے سکتے، درود تے پڑھ سکتے ہیں نا، اے دے اندر فیدہ ساڑا اپنا ہی ہے۔ ایک اور فیدہ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے محبوب پیغمبر نے فرمایا جڑا بندہ صبح میرے تے 10 واری درود پڑھے، جڑا بندہ شام میرے تے 10 واری درود پڑھے، کل قیامت دا دن ہوئے گا وہ جامعہ مسجد عمر دے نمازی آؤ۔ میرے نبی نے فرمایا اس بندے واسطے میں محمد خود اللہ اگے سفارشاں کرانگا، میں خود رب اگے ترلے کرانگا، میں آکھاں گا اللہ سونے اے میرا امتی، اے میرا منن والا، اے دے نام اعمال اندر لکھیا ہویا ہے، اے صبح بھی میرے تے 10 واری درود پڑھدا سے، اے شام بھی میرے تے 10 واری درود پڑھدا سے۔ اللہ سونیا آج میں آپ آ گیا ماں تیرے اگے ترلا پیا کردہ، اللہ جے کوئی دے کلو غلطیاں ہو گئیاں نے تے انہوں معاف کر دے، جے دے کلو کوئی گناہ ہو گئے نے تے اللہ انہوں معاف کر دے۔ اور جڑا صبح 10 واری درود پڑھدا ہے، جڑا شام 10 واری درود پڑھدا ہے اور ہر روز اے عمل کردہ ہے، انہوں نبی دیاں سفارشاں نصیب ہون گیاں، انہوں نبی دیاں شفاعتاں نصیب ہون گیاں۔ اے دنالو وڈا فیدہ کیڑا ہو سکدا ہے؟ اللہ پاک دی قسم ہے تیرے سارے سونے تے چاندی تے خزانے، تیرے سارے کوٹھیاں تے بنگلے، اے دنیا دے جناب والا، اے حسن تے زیبو میرے نبی دی شفاعت دا مقابلہ نہیں کر سکدے۔ میرے نبی دی شفاعت اتنی قیمتی ہے، اتنی مول والی ہے کہ ساری کائنات مل کے بھی نبی دی شفاعت دے مول دا مقابلہ نہیں ہو سکدا۔ رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا، فرمایا یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ واللہ اللہ غور کرنا، توجہ کرنا، نبی تے درود کیوں پڑھنے؟ کیونکہ نبی دے ساڑے اتے احسان بڑے نے ہیں کہ نہیں؟ نبی پاک دے جنہیں رب دے احسان اسی شمار نہیں نہ کر سکتے، خدا دی قسم نبی پاک دے احسان بھی اسی شمار
نہیں کر سکتے نبی دے اتنے ساڑے اتے احسان نے اللہ واللہ اللہ نبی پاک دے اتنے احسان نے بدلہ تے اسی دے ہی نہیں سکتے درود تے پڑھ سکتے ہیں نا درود پڑھیا کرو خدا دی قسمے او نماز نماز نہیں جس نماز اندر نبی تے درود نہ پڑھیا جائے او جنازہ جنازہ نہیں جس جنازے اندر نبی تے درود نہ پڑھیا جائے او دعا دعا نہیں جس دعا اندر نبی تے درود نہ پڑھیا جائے او جمعہ جمعہ دا خطبہ نہیں جس خطبے اندر نبی تے درود نہ پڑھیا جائے او محفل محفل نہیں جس محفل اندر نبی تے درود نہ پڑھیا جائے او مجلس مجلس نہیں جس مجلس اندر نبی تے درود نہ پڑھیا جائے او گھر گھر نہیں جس گھر اندر نبی تے درود نہ پڑھیا جائے او دکان کا دی دکانے جد اندر نبی تے درود نہ پڑھیا جائے او بازار کا دا بازارے جد اندر نبی تے درود نہ پڑھیا جائے او میاں ہر محفل اندر نبی تے درود پڑھیا کر میرے نبی نے فرمایا جس محفل اندر درود نہیں پڑھیا جائے گا رب دا ذکر نہیں کریا جائے گا او محفل مردار دی مانا دے اللہ واللہ کائنات دے رہنا لے او نبی تے درود پڑھو میرے محبوب پیغمبر نے بڑا پیارا فائدہ دسے آئے آپ نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اول الناس بے اکثرہم علی صلاة یوم القیامہ او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر نے فرمایا کائنات دے رہنا لیو قیامت والے دن میرے سب تو قریب او بندہ ہوئے گا جڑا دنیا تے میرے تے بہتا درود پڑھدا ہوئے گا جڑا دنیا تے میرے اتے کثرت نال درود پڑھدا ہوئے گا او جنت اندر میرے زیادہ قریب ہوئے گا او قیامت والے دن میرا بہتا نزدیک ہوئے گا سبحان اللہ رب دا قرآن سچا میاں رب دا قرآن سچا فرمایا یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما میرے محبوب پیغمبر نے فرمایا جیڑا بندہ میرا نا سن کے بھی میرے تے درود نہیں پڑھدا او بندہ کائنات دا وڈا بخیل ہے او بندہ کائنات دا وڈا کنجوس ہے لہذا جدو نبی دا نام آوے ادوں تے درود ضرور پڑھیا کرو رب بخیلاں وچوں نکال کے تے رب سونا سخیاں اندر شمار فرما دے گا سبحان اللہ نبی پاک دا نام سن کے تے نبی پاک تے درود پڑھیا کرو آکھیا کرو صلی اللہ علیہ وآلہ وسلم سبحان اللہ سب نام پیارے لگے دینے ہے وکھیرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم بس شعر سن کے بعد ختم کرا اللہ واللہ سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے ہے وکھیرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چاری چایام محمد دا سبنا صلی اللہ علیہ وآلہ وسلم سب نام پیارے لگے دینے ہے وکھیرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم ان مال دولت دی لوڑ نہیں کسے شے دی اس نو تھوڑ نہیں ان مال دولت دی لوڑ نہیں کسے شے دی اس نو تھوڑ نہیں زار مال تے شایاں بھول ویندا زار مال تے شایاں بھول ویندا وہ جو بنی دا غلام محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تم بعد زمانے وچ ہے چاری چایام
محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھیرا نام محمد دا تے بڑا پیارا مصرع آ گیا سن کے تڑپ جایا جے توجہ کرنا محبوب نے جد اعلان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا نالے پاڑ کے تن دیاں لیرانو نالے پاڑ کے تن دیاں کپڑیانو او کیتا خوب اکرام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم سب نام پیارے لگے دینے ہے وکھیرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے لگے دینے پر وکھیرا نام محمد دا توجہ کرنا مارا ویکھو بلال ہے کھائی جاندہ کلمہ پھر بھی دہرائی جاندہ مارا ویکھو بلال ہے کھائی جاندہ کلمہ پھر بھی دہرائی جاندہ تن جھلس گیا پھر بھی لاوے تن جھلس گیا پھر بھی لاوے نعرہ سریام محمد دا سب نام پیارے لگے دینے اور آخری شعر سن کے تڑپ جایا جے توجہ کرنا سنگ دل جو نیڑے آ جاندے سنگ دل بھی جے نیڑے آ جاندے مکھ تک لیندے دل دے باندھے سنگ دل بھی جے نیڑے آ جاندے مکھ تک لیندے دل دے باندھے مکھ تک لیندے دل دے باندھے کافر ویراتی لک کے آ سنن قرآن محمد دا اللہ واللہ کافر ویراتی لک کے آسنان قرآن محمد دا سب نام پیارے لگے دینے ہے وکھیرا نام محمد دا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ کے دعا ہے اللہ پاک اس نام نو تاک قیامت اچھا رکھے اور اس نام دے منن آلے اللہ کرے ہر روز دن دگنی رات چگنی اللہ کرے ترقی ہوئے اللہ دین اسلام دا غلبہ کرے اور محبوب پیغمبر تے اسی صبح شام دن رات درود پڑھن والے بن جائیے وآخر دعوانا الحمدللہ رب العالمین